للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فأصبحتم بنعمته اخوانا صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ عزیزان محترم، میلاد شریف دا خوبصورت اور رحمت اور برکت والا مہینہ ساڑے زندگی دے اندر سانو دوبارہ نصیب ہویا ہے، اور الحمدللہ علی ذالک کہ پوری دنیا میں میلاد صرف اہل سنت بریلوی لوگ منا دے۔ عزیزم بات سنگی اے ذہن دے اندر وہم رکھتے نے ساڑھے اپنے بچے جڑے ہیں، ساڑھے مرید ساتھی، کہ اسیں اپنے نال بریلوی کوئی نہیں لکھ دے، اسیں بریلوی ہیں، اسی بریلوی کوئی نہیں، ایک ہی مسئلہ ہے۔ تو عرض ہے کہ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا ہے هُوَ سَمَّاكُمُ الْمُسْلِمِينَ، اللہ نے تہاڈا نام رکھیا ہے مسلمان۔ پھر نام آیا قرآن پاک دے اندر جدو 40 بندے مسلمان ہو گئے، مومن، تو اللہ دی طرفوں 2 ہی نام عطا کیتے گئے بنیاد وچ، مسلمان، پھر عطا کیتا گیا مومن۔ تو جدوں ہجرت ہوئی تو بعد ساتھی آندے نے کہ پھر مسلمان ہی کافی ہے، مسلمان تو اگے کیوں تسی رکھے نا؟ تو عرض کراں گا کہ اللہ نے نام رکھے، اگے بھی پھر اے نام رکھن تو بعد مڑ نام رکھے۔ جدو مدینے وچ صحابہ سن تو مسلمان اور
مومن تو بعد پھر اس جماعت کا نام رکھا گیا صحابہ. تو پھر صحابہ اور تابعین دے اندر تمیز واسطے کہ جنہ حضور نو ویکھیا ہے انہاں صحابہ آکھو، جنہ نہیں ویکھیا انہاں تابعین آکھو. تو نام تے بھی آ گئے. پھر رب فرمایا چونکہ مدینے میں صحابہ دیاں ہن دو قسماں نے، تو اللہ فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار، کہ مہاجر اور انصار پھر نام رکھے. تو اعتراض کرنے والا تو اتھے بھی کرے گا اب مسلمان جو رکھیا تے مڑ مہاجر تے انصار کہن دی کی ضرورت آئی. معترض تو اعتراض کرے گا کہ جدو تساں کہہ لیا ہے کہ مسلمان نے، کہہ لیا جے مومن نے، تے پھر انصار کی تے مہاجرین کی تسی یہ تفریق کیوں کر دیو؟ مگر تفریق اور نام آئے. اس تو بعد پھر نام آیا اہل سنت والجماعت. پھر اہل سنت و جماعت تے بھی نہ رہے. اہل سنت و جماعت دے اندر چار مذاہب آئے، ایک حنفی، ایک شافعی، ایک مالکی، ایک حنبلی. تو پھر اہل سنت ہی انہاں وچ اپنے تشخص واسطے اپنے نام نال حنفی اور شافعی حنبلی نام رکھ دے رہے. پھر ایک امتیاز آیا جدو معتزلہ، مرجیہ، جہمیہ اور بہت سارے فرقے نکلے، تو اہل سنت دے علم کلام دے بزرگاں نے مثلا امام ابو منصور ماتریدی اور امام ابو الحسن اشعری، تو اہل سنت نے انہاں بزرگاں نال اپنے آپ کو منسوب کیتا اور ماتریدی کہلائے، یا اشعری کہلائے یا ماتریدی کہلائے. تو کسی نے اس کے بھی اعتراض نہ کیتا کہ تسی مسلمان ہاؤ، مڑ تسی صحابہ بنے، مڑ تسی مہاجر بنے، مڑ تسی انصار بنے، مڑ تسی تابعین بنے، مڑ تسی تابع تابعین بنے، مڑ تسی اہل سنت بنے، مڑ تسی حنفی بنے، مڑ تسی ماتریدی بن گئے ہو کہ نہیں کھلوندے ہو پہ. تو کسی بندے نے یہ اعتراض نہیں کیتا. تو جدو برے صغیر دے اندر مسلمانہ نے اپنے نام بریلوی لکھنا شروع کیتا ہے یا اپنے آپ کو بریلوی کہلوانا پسند کیتا ہے، تو یہ ایڈے اعتراض دی کیڑی ضرورت ہے؟ بھئی یا تے پہلے نام تے ہی رہندے کہ اسی مسلمان برے صغیر والے اپنے نام بریلوی لکھ دے تے آکھی دا بھئی غلط پہ کر دے. جدو اگے اتنی لمبی لسٹ کر لئی ہے تے ایک وچ اور لگا جانا تے صرف اتھے بھی تے پھر نہ ہونا تسی کھلوتے. تسی نقش بندی منے ہو، سور وردی تسی منے ہو، قادری تسی الگ ہو، اتاری تسی الگ ہو، شتاری تسی الگ ہو، پھر تسی اگے نظامی ہو، پھر تسی اگے صابری ہو، پھر تسی اگے چشتی ہو، پھر تسی اگاں اندیاں ذیلی شاخاں گنتے چی نہیں ہوندیاں وہ تسی کتنے ہو گئے ہو. جس بندہ جس پیر دا مرید ہے اس دا نا کے لا دے. میں یہ نہیں کہندا کیوں لایا جے، یہ میں نہیں کہہ رہا، لانا ٹھیک ہے، اپنی پہچان آستے لاؤ ٹھیک ہے بھائی. جویں دوجیاں تے اعتراض نہ کر دے، جے کوئی عاشق اپنے نام بریلوی لکھ لیندا ہے تو دے تے بھی اعتراض نہ کرو. وہ دی اپنی پسند ہے، وہ دی اپنی چاہیے سے. میں اپنی پسند تو دس چھڑنا، میں تے عالم نہیں، پر انہی میں دس چھڑنا بھئی میں اپنے نام بریلوی نہیں لکھدا، میں اپنے نام بریلوی لکھدا تے نام آیا نہ کہ لکھو. لیکن اگر کوئی میں نہ کہنا بھئی تو بریلوی ہے تو میں غصہ بھی نہیں کرتا، میں مننا کہ بھئی ہاں میں تے بریلوی ہیں. سمجھ آؤں دی بھئی یہ کہ نہیں ہوتی؟ مطلب لکھیا کوئی نہیں، اپنے نام نہ لکھو
نہ یہ ضرورت کو محسوس کیتی ہے جے تک تے لیکن اگر کوئی میں آکھے نا مولوی صاحب تسی بریلوی ہو تو میں آکھاں گا جی بالکل تسی اطمینان رکھو اسی بریلوی ہیں. اچھا ہوں پھر یہ سوال پیدا ہویا میں یہ کیوں لکھ دے ہو اہل سنت کیوں لکھ لیا ہے تو مڑ بریلوی وچ ٹھوک دیتا ہے ہوں کی ہویا ہے. میں کہا جی ہویا اے پرانے زمانے وچ بی بی آکھیا نا بندے نو گھیو لیا ہے وہ نرا یہی آندی آئی گھیو لے آؤ. جدو مارکیٹ گھیو سینکڑوں قسماں دے آ گیا صوفی آ گیا کشمیر آ گیا ڈالڈا آ گیا ہوں بھائی جی دسنا پاؤنا ہے سن کیڑا چاہیے گل نہیں سمجھ آئی ہے کہ نہیں آئی. لہذا ہوں کروں جان لگے آخا دے پہ لیا تو گھیو یا دیسی لیا ہوں کو بندہ آخے با گھیو جو آدھے وا نال دیسی لین کی کی لوڑ ہے. اصل آخان گے جدو ڈھیر سارے گھیو ہو جان پھر سیاح واسطے دسنا پوندا ہے دیسی لینا ہے. اچھا پھر بھی ایک تھوڑی جی ہور مثال دے جی دیسی بھی لین گیا تو سنیا ہوں دیسی بھی ملاوٹ ہونے لگ پئی کریم والا ہو رہے تے جڑا دودھ جمان لگیا وچ ڈالڈا پیا وہ ہو رہے تے پھر اسی آکھاں گے جان والے نو بھئی لمبراں والا لیا ویا جڑا لمبراں دے گھروں دیوے وہ چنگا ہوندا ہے. انہاں ملاوٹ کدی نہیں کیتی جٹ بندے نے ادو لیا ہوا تو دوجیاں دے ہن دیسی دا بھی اعتبار نہیں رہا. بھائی جی اسی آیا سنی پر جدو سنیاں دیاں ڈھیر ساریاں قسماں ظاہر ہو گئی ہیں تے اسی آنے ہاں بھئی بریلی والیاں دا لیاویں وہ بریلی والیاں دا مولوی بھی ٹھیک ہوندا ہے انہاں دا عقیدہ بھی ٹھیک ہوندا ہے. ہن سمجھ آئیے گل ہاں جی تو اسی یہ نہیں آندے میں ساڈے نال تساں اج تک کدی ویکھیا بریلی میں پچھلے جمعے تے بھی وضاحت کی تھی بریلوی دا لکھن دا ضرورت ہی نہیں جی میں کیوں اپنی خوشبو تو دسدا ہے نا میں دیسی ہاں بریلوی بولے تے پتہ لگ جاندا ہے بندہ بریلوی ہے نام والے اس بھاویں کو نہیں لکھیا ہے بریلوی. سو اس نو کوئی فرقہ نہ سمجھا جائے کیوں ہی دیسی لیاؤ نمبرداراں دے گھروں لیاؤ انہاں دا صحیح ہوتا ہے گھر رڑک دینے چنگا ہوندا ہے خالص ہوندا ہے وہ صحیح ہوندا ہے. لو بھائی صاحب گل تے اور کوئی مسئلہ نہیں ہے دے نال کہ ایک گل دی میں نہیں سمجھ نہیں آئی یہ دے تو ایڈی چیٹ کیوں کرتے نے پنجابی دا لفظ ہے نا چیٹ الرجی کرنا پر بریلوی تو ایڈی چیٹ کرن دی کیڑی لوڑ ہے. امام احمد رضا نے اپنی ساری زندگی چ نہیں فرمایا میں بریلوی ہاں انہاں نہیں فرمایا یہ انہاں لوڑ نہیں بلیا ہے سن لوڑ ہے اسی دسنا ہوں کھرے سودے اتنے آئے ٹیگ لگا ہوں سو سنی بھی بڑے تے ہاتھ بننے والے بھی بڑے. لو بات دور نہ نکل جائے عزیزم عرض یہ ہے کہ میلاد شریف پوری دنیا میں اہل سنت ہن دیوبندی بھی اہل سنت نے جو اہل سنت کا دائرہ بنایا ہے نا لوگاں وہ دے وچ تے اہل حدیث بھی اہل سنت نے یہ سمجھ آ رہی وہ دے اندر شافی مالکی حنبلی حنفی دیوبندی حیاتی مماتی نیچری پرویدی اگاں پنج پیری پتہ نہیں کتنے گروپ نے یہ سارے ہی سنی نے تے آندے نے سی اہل سنت ہاں لیکن بھائی صاحب میلاد بنانے والے سنی صرف بریلوی نے بات ہی سمجھ آ گئی کہ نہ تو ہن شروع ہو گیا ہے میلاد شریف کا مہینہ ساڈے بڑے مقدر چنگے نے جنہاں نو اللہ پاک نے میلاد شریف کا مہینہ عطا بشیر اکبر روایت بیان کرتا ہے ہاں بشیر اکبر یہ اج کل سیزن لگا ہے ساؤنڈ والوں دا سیزن نعتاں والوں دا
मिलाद पढ़न वालियां दा, नकीबां दा, सारियां दा, लंगर पकाण वालियां दा, लंगर खाण वालियां दा। वाह मेरे सोहणिया महबूबा, जेड़े झंडियां वेचण वाले उन्होंने भी लंगर पिया दींदा है, जेड़े बैज बनाने वाले बैज बनाने वाले, बैज बेचण वाले, बैज लाण वाले, एक पूरी इंडस्ट्री चल गई। सोना आया तो हर किसी का लंगर खुल गया। सुभान अल्लाह। तो साडे शहर की गल है, ये फिर हौली हौली हुण सारे आपो अपने मकान ते दुकान ते किसी झंडी किसी झंडा वो लैन लग पाना। शहर फिर सुनिए ही लेना। तो साडे शहर हैन भी ज़्यादा सुनी। एक बंदा वो आ गया झंडी लैन वास्ते जेड़ा सुन्नी नहीं सी, दूजी जमात का सी। उस आख्या भाई मैनू भी दे। बंदा अगू आंदा है कि भाई जी तुसी ते दूजी पार्टी दे लो, जेड़े झंडा नहीं लेंदे ते तुसी मुड़े की करनी। उस आख्या यार चंद चढ़िया है ते साडे महल्ले च बंदे एक एक दो दो घर आपो अपने घर झंडियां लाइटां लैंदे रहन, सजांदे रहन। अज मेरे छोर मैनू आख्या है बाबा इन्ना नबी आया है, साडा नबी कोई नहीं। कोई गल नहीं समझ आई है कोई। भाई मुंडा पूछदा है बाबा जी इन्ना सारे महल्ले वालियां दा नबी है, साडा नहीं। मैं हुण मुंडे नूं किवें दसां असीं झंडियां कदी नहीं लाइयां। मैं आख्या इनू समझ को नहीं आउणी, एक मैं भी ला देना आया ते असीं वो। लेकिन चलो छोर जिहड़ा है उन्नू मैं की आखा, मैं आख्या चल पुत्रा तू भी दो ला ला। तो ये मीलाद पहचान है अहले सुन्नत। असी ओ कौम आ, ओ जमात आ जिन्होंने नबी पाक दे दुनिया ते आउण दी। एक तो मैं और गल दसा, टाइम थोड़ा जिहा है, मैं तुहानू गल दस छड्डनी। हर गल होवे ते सन बंदे आंदे ने ये कित्थे लिखिआ है। आ जिहड़ा जंडियां लैंदे हो, बुलान करदे हो, मैं तुहानू ये अर्ज करना उम्र लग गई है मौलवियां दी। ये दस दे मिलाद उत्थे लिखिआ है, मिलाद ओ लिखिआ है, फलां जगह ते लिखिआ है, उत्थे होया है। ईमानदारी नाल दसो जेड़े इतराज करदे ने उन्हां मन्निआ? अपने माहौल इत्थे ही वेख लो, जेड़े मिलाद नूं नाए मनदे 70 साल पहला वो हुण भी कोई नहीं मनदे, ते जेड़े आंदे आ नहीं मनना उन्हां दे आखे लग के किसे छड्डिआ? इतनी सख्ती सन की पई है। बस ये मिलाद आवीए ते एक पासे मिलाद की खुशी हुंदी ते दूजे पासे पहना इन्हां दसो ब लिखिआ किथे, ते दसो भी उन्हां जिन्हां मनना मुड़ कोई नहीं। तुसी इन्हां दियां कन्नां ते धरो बकिदा ही नहीं लिखिआ है। जेड़ा परचा कटाना है कटा लो, असा मुड़ भी करना जे भावें किदा ही नहीं लिखिआ है। औखे हो गए 10 के इत्थे लिखे है, कुरान च लिखे है, फलानी जगह ते लिखे है। वो आंदे नहीं असीं नहीं मनदे। भाई तुसीं नहीं मनदे ते तुहाड़ियां उत्ते कन्नां दे जेड़ा फतवा लेना है मेरे ते ला लो। कमाल हो गई। रोज असीं दसदे ही रहिए, साडे उस्ताद दसते रहे, उन्हां दे उस्ताद दसते रहे, कित्थों असीं लगे आ दसन। पीढ़ियां लग गईयां, इन्हां नहीं मन्निआ ते तुसीं जिद छड्ड दिओ। तुसी जरूर इन्होंने मनाना है, दसना है आओ जी इत्थे लिखिआ और किदा ही नहीं लिखिआ आ। कुछ गल्लां लिखे तो अगां हुंदियां ने, कुछ गल्लां लिखियां हुंदियां ने, कुछ लिखे तो अगां हुंदियां ने। हजरत मौला अली सरकार पे लिखण ते रसूलुल्लाह पे लिखाण। हुण लिखी हुई गल मौला अली पे लिखण ते हजूर पे लिखाण। सरकार फरमाया अली लिखो बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मौला अली ने लिखा बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। हजरत सुहेल बिन अमर उस वेले कलमा नहीं सी पढ़िया, ये मक्के वालियां दी तरफों आए सन हुदैबिया दे मकाम। उन्हें आख्या जी सन एतराज है, असी अर रहमान ते अर रहीम नूं नहीं जान। रसूलुल्लाह फरमाया अली कट दे।
علی الرحمان بھی مٹا دے تے الرحیم بھی مٹا دے. مولا علی نے الرحمان بھی مٹا دیتا تے الرحیم بھی اللہ دے نام مٹا دیتے. فرما لکھو بسمک اللہم. مولا علی نے وہ لکھ دیتے. حضور فرما علی لکھو ھذا ما قاضا بہ محمد الرسول اللہ. اے او فیصلہ ہے جڑا محمد الرسول اللہ فرمایا. مکے والے آخیا سن اے تے بھی اعتراض ہے جے تہن رسول اللہ منیے تے جھگڑا کیوں کری؟ رسول اللہ کٹو. رسول اللہ فرمایا, میرے نبی نے فرمایا علی رسول اللہ مٹا دے, محمد الرسول اللہ مٹا دے, محمد بن عبداللہ لکھ دے. حضور فرما رہے ہیں ہن لکھیا جائے بجو حضور آکھنو کرو. لکھیا ہے کہ جو رسول اللہ فرمانو کرو, جس تو روکن اس تو رک جاؤ. حضور فرمایا میرا نام مٹا. تے مولا علی قلم اٹھا رکھ کے فرمایا واللہ لا امہو کا ابدا. سونیا اس رب دی قسم ہے جدے قبضے چ علی دی جان ہے, تسی بھی آکھو تے میں نہیں مٹانا. سمجھ آئیے کوئی؟ ہن لکھیا تے مٹا, لکھیا ہے مٹا. تم مٹایا تے نہیں انہاں کہا تسی بھی آکھو تے سونیا اے نہیں ہوندا. او مڑ وڈی سوات والی گل ہے 1400 سال لنگ گئے, 15ویں صدی آ گئی ہے. رسول اللہ تو لے کے اج تک کسے دے مائی دے لال تو یہ فتویٰ تے نہیں لگا کہ علی پاک نبی دی گل نہیں منی. جو لکھیا وہ نہیں نے کیتا, لکھے تو بھی اگاں لنگ گئے. سنو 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 سنو, جتنے مولوی نے انہوں نے مل کے پوچھ لیا ہے بھائی 40 روپیے کولوں تے زکات کنی لکھی ہے؟ انہاں کہنا 40 کولوں تے 1 روپیہ لکھی ہے, قرآن وچ بھی تے حدیث وچ. حضور فرمایا مال لیاؤ تے کی دے تہن آوندی ہے کتنی لکھی ہے؟ تے ابو بکر نو کوئی نہیں آوندا کتنا دینا ہے, جے ساڑی گڈڑی بن لیاندی ہے. بھائیا لکھیا تے بچاڑیاں جو ایک دیو تو جائے سارے دی گڈڑی بن لیا دی ہے, اس بندے کی مسئلہ. تے اگو سائیاں بھی مڑے کوئی نہیں آکھیا بس تینوں دسیا جواب بچاڑیاں جو ایک دے دے تے تو بچے آستے بھی کچھ نہیں چھڑیا, ساری گڈڑی بن لیا دی ہے. انہیں یہ پوچھے ہے ہائے ماں اب کئی تلیہ لے, اے نہیں نے پوچھیا لیاندہ کیا. حضرت صاحب جتنیاں بندیاں مال لیاندہ ہے نا, حضور ساریاں تو یہ پوچھے لیاندہ کیا. ابو بکر پیڑا بندہ ہے جن نے تو حضور فرمایا ہے پیچھا چھڑیا کیا. بھائیا کوئی تے پھر فرق ہاں نہ جڑا سائیاں پوچھے ہے پیچھا کی چھڑیا ہی, یہ مطلب ہے مرشد نو بھی پتا ہاں بھائی وہ مرید ہے جائے لیونا نہیں گنیا ہونا پچھو صفائی کر کے آیا ہو. بھائی صاحب مسئلہ سمجھ جا رہے بندے آندے نے گڈڑی نکی آئی تسی سنیا روڑا باڑا پایا. گڈڑی نکی آئی ابو بکر دی ایڈی گڈڑی نائی جڈا تسا روڑا پایا ہے. میں کہ بھائیا اسی نو پایا, اسی نو روڑا پایا. یہ جدے کو لے کے آیا ابو بکر دے مرشد فرمایا میں دوجیاں دے مال دا ایتھے ہی بدلہ دے چھڑیا ہے. ابو بکر تیری گڈڑی دا مول قیامت والے حشر دے میدان وچ پاؤنا ہے, اوتھے بدلہ دیا. بھائیا یہ ایسا ساڈے کو دیکھا گل ہی نہیں, ساڈے کو دیکھ کھیڑ ہی نہیں. تو میں عرض پیا کرنا سا بات دور نہ چلی جائے کہ لکھیا ہویا تے بھائیا ہو رہے وہ کر دے ہو رہے لکھیا ہو رہے. رسول اللہ تشریف لے گئے, ایک قبیلے وچ لڑائی ہوئی سی, صلح کران گئے. پچھو نماز دا وقت ہویا تے بلال پاک نے اذان پڑھی. اذان پڑھ کے انہوں نے ابو بکر نو کیا اگے کھلو کے نماز پڑھاؤ, حضور تشریف نہیں لے آ رہے. ابو بکر اگے کھلو کے جدو نماز شروع کر لی اتو حضور آ گئے.
صحابہ نے تصفیق فرمائی. جدو تصفیق فرمائی ابو بکر متوجہ نہ ہوئے، دوبارہ پھر زور نال تالی بجائی، تصفیق فرمائی. تو صحابہ کرام فرماندے کہ ابو بکر بڑی گہری نماز خشوع اور خضوع نال پڑھ دیا ہے. انہاں نے ویکھ لیا کہ حضور آ گئے تے مصلا چھڈ کے نماز پڑھ دی، پیچھے آن لگ پے، نماز پڑھ دی پیچھے آن لگ پے تے پچھو حضور موڈے تے ہاتھ رکھیا اور فرمایا ابو بکر قم فاستقم، ابو بکر کھلو تے مضبوط ہو کے کھڑا رہو. حضور فرما رہے نہ کھلو، نہیں کھلوتے، پیچھا ہو گئے. حضور مصلے تھے، ہن اگے حضور نے، پیچھے ابو بکر صدیق نے. صحیح حدیث کے اندر موجود ہے، بالکل پکی پختہ صحیح سند نال حدیث ہے. اگے حضور، پیچھے ابو بکر، پیچھے صحابہ. جدو نماز پڑھی گئی تے حضور فرمایا میں جو کیا سی کہ کھڑا رہو. ہن لکھیا تے جو حضور فرمایا. تو ابو بکر کہتے ہیں یا رسول اللہ، ابو قحافہ دے پتر واسطے یہ جائز ہی نہیں تواڈے ہوندیاں مصلے تے کھڑا ہو جائے. تو بھائی صاحب لکھیا تے اسی بکھڑے رہو. سارے مولوی تے پیران دن الامر فوق الادب، الامر فوق الادب، امر ادب تو بھی بڑا ہوندا ہے. بھائی صاحب میں بھی یہ مننا، امر ادب تو بڑا ہوندا ہے پر عشق امر تو بھی بڑا ہو گیا ہے. گل دی سمجھ آئی کہ نہ؟ امر جے کو کرے نا مرشد تے امر مننا ادب تو بھی بڑا ہے. لیکن آج انج پیا لگدا ہے ابو بکر تے مولا علی دی بارگاہ وچ کہ ادب بھی تھلے رہ گیا ہے تے امر بھی تھلے رہ گیا ہے. انہاں دے عشق دا رتبہ انہاں تو بلند ہو گیا ہے. حضرت دسنا اے آ میں سانو آندے گھو جائے روز بھائی کتھے لکھیا جے میلاد. میں بھائی کوئی نہ اس باری دسنا میں لکھیا گیا، میں صلاح کیتی بیٹھا میں دسنا ہی نہیں میلاد لکھیا کتھے. جے لکھیا من کے پڑھنا ہے وہ مولویاں کو جا کے سنے تے سمجھے کتھے لکھیا سے کرے پیا. میتھوں انہاں نال سر نہیں کھپایا جاندا وا میلاد لکھیا کتھے. عمر لنگ گئی ہن 42 سال ہو گئے، 22 سال تو میں دسیا میں تے نہیں لگا میرے دسے تے کوئی ایک بندہ بھی پورا ہویا ہو. بہت سا کیا ہوئے بشار ہی بیان دن سید نے آل رسول نے تے 22 سال ساٹھے ممبر تے بہ کے بیان دن اُرا ہو میلاد کریے ایک بندے جو پیر نہیں دریا تے موڑ بھی میں ہوں انہوں نے دسا، میں نہیں دستا انہوں نے تے نالے بھی دسنا انہوں نے بھی نہیں سال ہو گئے. اے آندیا میں دی لوڑ کوئی نہ کوئی سننی انہوں نے آنکھیں لگ کے چھڑ گیا. باجی مولوی صاحب بڑا زور رہے دے بین میلاد دی لوڑ کوئی نہیں. کسے چھڑیا نیٹ تے اشتہار بنا جو بنا اس عید دا خطبہ کتھے لکھیا ہے، اس عید دا ٹائم کی ہے، اے عید کیوں بنائی گئی، عیداں تے دو پتہ نہیں کی آندے راندے تے یار دے عاشق انہاں دی سن دے ہی کوئی. تو بھائی صاحب جنہ لکھ لکھا کرنا ہوئے وہ کر دے رہا اساں تے سودا ہی انڈیٹھا کیتا ہے. تو میں یہ نہیں آندا میں لکھیا ہوا کوئی نہیں ہے، لکھیا ہے نا لکھیا ہے پر میں صلاح کیتی ہے میں تو انہاں نہیں دسیندا تے تو ان لوڑ ہوئے تو پوچھ لو. آج تو ان جے بھی لوڑ ہے وہ کتھے لکھیا ہے سان میلاد دکھاؤ تے اساں تاں کرنا ہے تے نماز تو ساریاں تو باڑی لکھی ہے وہ کیڑا تسی دے راتی پہ پڑھ دے ہو ایڈے تسی لکھے تے ٹرن والے ساریاں تو باڑی تے ہی نہیں لکھی کی آندے ہو ساریاں تو باڑی تے قرآن اس تے حدیث ہے جے ہی نہیں لکھی پر نماز پڑھیا کرو تے تسی جو عید تے صرف ہوندے ہو ایڈے تسی لکھے تے چلن والے بہ جاؤ آرام میلاد کرو تے ٹل لا کے جیڑا لنگر پکا سکتا ہے وہ لنگر پکائے، جیڑا جلوس چاہ سکتا ہے وہ جلوس چاہے، بلکہ ہر کوئی آوے ہر کوئی لنگر پکائے. اور میں یہ آکھاں گا آپ سب دوستان بندہ ہے فقیر کوئی مسلمان ایسا نہیں ہونا چاہیے جیڑا حضور دا میلاد نہ کرے. مولوی مانگے ہو گئے امتنان سے دیا کر مسیح والے اپنے محلے دے مولوی نے ساتھ لیا مولوی صاحب جٹ بیٹھ کے چاہیا ہے سن ایک حدیث پاک پڑھ کے چاہ سنا
تے جی اے بھی نہیں ہوندا تے بھائی صاحب جڑا لنگر آپ پکیندے ہو روز کھانا تے ہر گھر پکدا ہے نا وہی اج اگے رکھو تے آپ نعت پڑھو تے جی آپ نئے آوندی تے موبائل تو کسے مولوی دی تقریر لا کے تے دھرو کھول تے آپ انج بہ جاؤ سارے گھر دے بچے بچیاں وڈے نکھے تے ایک مولوی صاحب دا بیان پورا سن کے میلاد شریف والا تے اس تو بعد وہ لنگر ہی سارے رل کے میلاد دی نیت تے کھا لویا ہے یہ سونے شاہ عبد الرحیم دے چنے قبول کر لیا ہے تے تہاڈا لنگر بھی قبول ہو جائے گا ہاں یہ انہاں چنے رکھ کے میلاد کیتے ہیں تے قبول ہو گیا ہے نا تے بھائیا تہاڈا بھی ہو جائے گا یہ ذہن چی نہ لیا ہوا ہے ضرور او لمبا خرچہ ہوئے میری سرکار تے گڈڑی والے نال بھی پیار کردے نے تے اٹی والے نال بھی پیار کردے نے سو بھائی صاحب ہر بندہ نیت فرما لو کہ اسی اپنے گھر وچ حضور دا میلاد شریف کرنا ہے اے علامت ہے کہ اسی کنہ نال ایک کون ہے نا جڑے آندن میلاد نہیں کرنا تے ایک آندن کرنا ہے جدو تساں ایک گھر دی روٹی تے بھی بہ کے میلاد کر لیا تے تسی اپنا ووٹ تے دے چھڑیا نا بازی کیڑے پاسے آ کی آندے ہو ووٹ تے ہو گیا نا جدو اساں دتا تے اساں تے آکھیا بھئی اسی میلاد منان والےاں نال او شاہ مفتی احمد یار خان نعیمی صاحب رحمۃ اللہ علیہ انہوں نے ایک بڑا واقعہ لکھیا ہے آپ فرماتے ہیں جدو حضرت ابراہیم واسطے اگ بڑی آئی حضرت ابراہیم واسطے اگ بڑی تو نمرود تے او دے حواریاں نے رل کے اگ بالی تے او ایک پرندہ سی ہد او دا ذکر قرآن وچ بھی آیا مالی ارل ہد ام کان من الغائبین او چونج وچ پانی لے کے تے اونوں بجھائن جاندا تو مشکات میں بھی حدیث ہے کہ گرگٹ ایک جانور ہے اے ان پھوک ماردا بے بڑے گور بڑے او پانی پیندا آپ بجھے تو نتیجہ ہے آپ فرما دیں نہ او تے پانی پایا بجھ آئی تے نہ او دے پھوک نال بلدی آئی اون جو تو اے تے دسیا ہے نا باسی نمرود نہ آنا یا ابراہیم علیہ السلام نہ آنا سو بھائیا اگر تواڈے کول ایک روٹی گھر دی بھی ہے تو دے تے میلاد کر لیا تے تساں دس تے چھڈیا نا جنہاں نے یار دے آن دا چاہ ہویا ہے یا اللہ اسی انہاں نال لائٹاں بجھان والےاں دے نال نہیں لائٹاں بالن والےاں نال گل دی سمجھ آئی کہ نہ آئی بھائی صاحب تو ہر ساتھی میلاد کرو جہدے کول سائیکل ہے وہ سائیکل تے جھنڈی لاؤ جہدے کول موٹر سائیکل ہے وہ موٹر سائیکل تے جھنڈی لاؤ میلاد دا ماحول بنے ہر دکاندار اپنی دکان اگے لائٹنگ کرو سویرے شہباز شریف اور پٹرول مہنگا کر چھڑے ہوئے تو بل دے ہی نہیں لینا اگے کیڑا سستا ہے جی شہباز شریف اور جو اور بجلی مانگی کیتی تے بل دے ہی لے لینا تو بھائی آج 12 دے مدینے والے دے نا تے بڑھدیاں رہیاں تے کی ہو جانے ہو سکتا ہے قبر چنیرا نہ ہو بیدا کچھ نہیں ہوندا کوئی چار بزرگ فرما دینے کہ امور خیر دے اندر خرچ کرنا اے فضول خرچی نہیں ہوتا لا اسراف فی الخیر اچھا کمائیں جو زیادہ پیسہ خرچ کرنا بھی اے اسراف نہیں ہوتا خرچ کریا کرو سرکار دے دین واسطے سو الحمدللہ اساں تے پہلے دن تو اپنی مسجد روشن کی تھی جامع مسجد نور روشن ہے الحمدللہ سارے دوستان آکھاں گے کہ اپنے اپنی مساجد نو محلے دیاں نو اور اپنے اپنی گھراں نو اپنے اپنے دکاناں نو جھنڈے لا کے لائٹنگ کر کے سرکار دے میلاد دی خوشی سجانا عاشقاں دا طریقہ ہے حضور دے عاشق ہو تے یار دے آن تے او آندا نہیں ڈولے والا بھائی یار آوے تے میں پلکاں سجا دیا ڈولے والا نہیں آندا بھائی یار آوے تے میں پلکاں سجا دیاں تے بھائیا یہ ساری کائنات تو بڑا محبوب آ رہا ہے تو سرکار دے آن دا دیہڑا آ رہا ہے تو دیوانیاں خوشی تے ہے نا جڑا اپنے پتر دی سالگرہ ہر سال منیندا ہے اپنی شادی دی سالگرہ ہر سال منیندا ہے خیر شادی دی تے کو گھاٹی منیندے ہونے نے منیندے بھی ہوئے تے افسوس ہی کردے ہونے نے
لیکن بچیا نہیں تو کرتے ہی ہونا، کچھ بھی شادی بھی کرتے ہی ہونے نے اچھے لوگ جڑے، لیکن وہ ویسے ضمن بات آ گئی نا، تو عرض ہے بھائی صاحب کہ اپنے پتر دی پیدا ہون دی جو خوشی ہر سال کر لیتے ہو، تو جدو سیدہ آمنہ دا لال آیا ہے الحمدللہ رب العالمین، ایمان والے نو خوشی ہونی چاہیے کہ چن چڑھیا آیا منا دے لال دا، چن چڑھیا آیا منا دے، چن چڑھیا آمنہ دے لال دا، مک گئیاں دنیا تو راتا کالیاں، نوری مکھڑا نال زلفاں، نوری مکھڑا نال زلفاں کالیاں، صدقے ماری جان ویکھن والیاں، صدقے ماری جان ویکھ، اے عاشقان مصطفیٰ، اے معزز اور محترم حاضرین، سرکار دا میلاد مناؤ، ہر کوئی اپنی اپنی طاقت وسعت کے مطابق اپنے گھر نو، محلے نو، دکان نو، گلیاں نو 12 ربیع الاول تک پورا ماحول کریٹ ہو جانا چاہیے، 12 ربیع الاول تک سارا کچھ سجا دے، اور کوئی بندہ ہے نہ کہ جی اور مسجد جو سجی ہے ساڈے گھر دی کیڑی گل ہے، ہر گھر تے سرکار دی رحمت دا جھنڈا لا، سائیکل والا بھی لاوے، ریڑھی والا بھی لاوے، ساڈی نشان میں نے تسی ایک گل دس بعد میں مکان لگا، بڑا ٹائم ہو گیا، بیٹھو بندہ لگا جاندہ ہوئے ساریاں دکانہ ہو، جیڑی دکان تے جھنڈا لگا ہوئے، تسی کسے اجنبی بندے تو پوچھو پتہ ہی ہے دکان والا بندہ کون، ایمانداری نال دسوس نہیں آکھنا بھائی جی سنی لگدا ہے، تسی پوچھنا ہے تین ایڈا پاک کیوں، اس آکھیا بھائی دوجیاں کرنا دا میں نہیں پتا بھائی بٹی ہے، تارڑے، کھرلے، حجرائے، کون ہے، من انہا پتا ہے جڑا جھنڈا لگا کھڑا ہے صرف سنی لے دے، بھائی یہ ساڑی شان ہے، یہ ساڑا نشان ہے، یہ ساڑی آن تے بان تے شان ہے۔ ایک گل تینوں دسی جانا، میرے نبی فرما دن آنا حامل لواء الحمد یوم القیامہ تحتہ آدم فمن دونہ ولا فخرہ، حضور فرمان دن قیامت علیہ دن اے جھنڈا میرے ہاتھ سے چونا ہے۔ مولا علی کوڑ بھی جھنڈا حضور دا ہا، غازی عباس کوڑ بھی جھنڈا حضور دا ہا، ابو بکر تے عمر پاک کوڑ بھی جھنڈا رسول اللہ دا ہا، انہاں دے اپنے جھنڈے نہ جھنڈا نبی پاک دا ہے، تے قیامت علیہ دن بھی جھنڈا نبی پاک کوڑو نہیں بھائیا، نبی سونے دا جھنڈا لا تاکہ قیامت علیہ دن سیان کے حضور دے جھنڈے دے ہیٹ کھلو جائیں گا۔ جھنڈے دے مخالف نہیں، جھنڈے لاواں گے پر لاواں گے سرکار مدینہ دے، کیونکہ غازی عباس دی سنت بھی یہ ہے کہ رسول اللہ دا چاہو، مولا حسین تے مولا علی دی سنت بھی یہ ہے کہ نبی پاک دا اٹھاؤ، اور قیامت والے دن حضور خود اعلان فرمایا ہے کہ میرے ہاتھ سے جھنڈا ہوئے، لواء الحمد بیدی، میرے ہاتھ میں جھنڈا ہوگا۔ یہ دا مطلب ہے جھنڈے نیرے ایویں نہیں ہونے ہیں، حضور فرماتے ہیں میرے ہاتھ میں جھنڈا ہوگا، اور 1.25 لاکھ نبی بھی میرے جھنڈے کے تلے ہوں گے۔ اللہ تعالیٰ اپنے محبوب دا صدقہ سب دوستانو حضور دا میلاد بڑھ چڑھ کے